اللہ فرماندا ہے، فرمایا الذین امکناہم فی الارض اقاموا الصلاۃ وآتوا الزکاۃ وامروا بالمعروف ونہوا عن المنکر وللہ عاقبۃ الامور۔ اللہ فرماندا ہے او لوگ اسی اگر انہاں نو بادشاہی دے دئیے زمین دے اندر، کیڑے لوگ الذین امکناہم فی الارض اقاموا الصلاۃ، اللہ فرماندا ہے اگر اسی اپنے حبیب دے غلاماں نو زمین دی بادشاہی دے دئیے، او کی کرنگے؟ اقاموا الصلاۃ، نماز قائم کرنگے، وآتوا الزکاۃ، زکات ادا کرنگے۔ اندہ اے مطلب نہیں آپ نماز ادا کرنگے، آپ زکات ادا کرنگے، آپ تے رسول اللہ دے غلام پیڑوں ہی نمازاں پڑھ دینے، آپ پیڑوں ہی زکاتاں ادا کر دینے، بلکہ اندہ مطلب ہے جدو او دنیا تے بادشاہ بن جان گے، او سارے لوگاں کولو نماز قائم کروا دین گے، سارے لوگاں کولو زکات ادا کروان گے۔ جویں سیدنا صدیق اکبر سرکار دے دور وچ کچھ لوگاں نے زکات دین دا انکار کیتا، فتنے دا باعث بنے، میرے نبی سرکار دے غلام نے تلوار چا لئی، سیدنا صدیق اکبر سرکار تلوار لے کے میدان چا گئے، فرمایا جیڑا حضور دے دور وچ اٹھ تے رسی دیندا رہیا ہے، اگر حضور دے جان تو بعد اٹھ دے وے رسی نہ دے وے، صدیق اکبر اس بندے نال بھی جنگ کرے گا۔ صدیق اکبر فرمایا اس بندے نال بھی جنگ کرے گا جیڑا رسول اللہ دے دور وچ زکات دیندا رہیا ہے، او ہن وی زکات دے گا۔ حضرت سیدنا صدیق اکبر سرکار نے لوگاں کولو زکات دیوائی، آپ سرکار نے لوگاں نال جنگ کیتی، وَأَمَرُوا بِالْمَعْرُوفِ وَنَهَوْا عَنِ الْمُنْكَرِ، جدو اسلام دی حکومت آ جاندی ہے، لوگاں کولو نماز قائم کرواندے نے، زکات ادا کرواندے نے، نیکی دا آکھدے نے، برائی تو روک دے نے، اے چار کم اسلام دی حکومت دے ذمہ ہوندے نے۔ جدو اسلامی نظام آ جاوے، پہلا کم کی کر دے نے؟ لوگاں نو نماز دا حکم دین دے نے، برائی تو روک دے نے، نیکی دا آکھدے نے، زکات ادا کروان دے نے۔ ہن اے کسے کمینے بندے دا کم نہیں جو او لوگاں کولو نماز قائم کروا سکے، لوگاں کولو زکات دیوا سکے، نیکی دا آکھے، برائی تو روکے۔ کیوں کمینہ بندہ اپنے آپ تے حکومت نہیں کر سکدا؟ نبی پاک سرکار نے صحابہ کرام نو پہلے دن حکومت نہیں عطا فرمائی، بلکہ 23 سال دارسا نبی پاک سرکار نے انہاں دی تربیت کیتی ہے۔ جدو انہاں دی تربیت ہو گئی ہے، پھر حضور دے غلام جتھے جتھے بھی بہ گئے نے، حضور دے یار پوری دنیا تے بادشاہی کر دے گئے نے، پوری دنیا تے رسول اللہ دے غلاماں نے بادشاہی کیتی ہے۔ حضور دا ایک ایک غلام جیڑی جگہ تے بہ جاندا سی، اسے جگہ تے بادشاہی کرنا جاندا سی۔ جدو بندے دا اپنا نفس آزاد ہووے، 23 سال دارسا حضور نے تربیت فرمائی، جدو اپنی پہچان آ جاوے، اپنے آپ تے بندہ حکومت کرنا جانے، ادو پھر دنیا تے حکومت کر سکتا ہے۔ اللہ وحدہ لا شریک مولا نے انسان دے جسم نو زمانے ورگا جوڑیا ہے۔ انسان دا جسم چھوٹا جہان ہے، زمانہ وڈا جہان ہے۔ جیڑا بندہ اپنے آپ تے حکومت کر سکتا ہے، او پھر پورے زمانے تے حکومت چلا لوے گا۔ علامہ اقبال قلندر لاہوری فرماندے نے، آپ فرماندے نے، فرمایا کھلتے ہیں غلاموں پر اسرار شہنشاہی، کھلتے ہیں غلاموں پر اسرار شہنشاہی، جب عشق سکھاتا ہے
آداب خود آگاہی، کھلتے ہیں غلاموں پر اسرار شہنشاہی۔ یعنی جندو بندہ اپنے آپ تے حکومت چلا لوے، اپنے جسم تے جڑا حکومت کر سکتا ہے نا، ساریاں تو پہلا اسلام نو نافذ کرن دا طریقہ ہے بندے دے اپنے گھر وچ اسلام نافذ ہوئے، اپنے آپ تے اس بندے اسلام نافذ کیتا ہے ہوئے۔ جدو اپنے آپ تے اسلام نافذ ہو جائے گا پھر وہ بندہ پوری دھرتی تے پوری کائنات دے اندر حضور دے دین نو پھیلا سکتا ہے۔ من عرف نفسہ فقد عرف ربہ، جڑا بندہ اپنے نفس نو پہچان گیا، اپنی ذات نو پہچان گیا، انہیں اللہ وحدہ لا شریک مولا دی ذات دی پہچان کر لئی۔ جدو بندہ اپنے نفس نو پہچان لوے، علامہ اقبال بھی یہ گل کیتی، آپ فرماندے ہیں رسول اللہ دے غلام جنہ پہلو ساری زندگی غیران دی غلامی گزاری آئی، بلال حبشے دا غلام آ، انہاں دے رومیاں دے کئی غلام آئے، حضرت ابو ہریرہ بھی کسے دے غلام آئے، لیکن جدو نبی پاک سرکار نے اپنے صحابہ کرام دی تربیت فرمائیے، رسول اللہ نے اپنے غلاماں نو اپنے نفس دے اتے اسلام نو نافذ کرن دا طریقہ دسیا ہے۔ جدو انہاں اپنے آپ تے حکومت کیتی ہے، پھر جتھے جتھے بھی بیٹھے نے رسول اللہ دے غلام پوری کائنات تے بادشاہی کر دے گئے نے۔